الحمد لله نحمده ونصلي ونسلم على رسوله الكريم. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إلا الذين آمنوا وعملوا الصالحات فلهم أجر غير ممنون. قال الله تبارك وتعالى في مقام آخر: والله يضاعف لمن يشاء والله واسع عليم. آمنت بالله صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم الأمين. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. پڑھی الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وأصحابك يا حبيب الله. الصلاة والسلام عليك يا سيدي يا نور الله وعلى آلك وأصحابك يا رحمة للعالمين. لائق صد عزت و احترام میرے انتہائی محتشم مکرم سامعین کرام، آج دی پروقار تقریب برادر عزیز جناب محترمی محمد امتیاز گل صاحب آپ دے والد ماجد مرحوم مغفور اور والدہ محترمہ مرحومہ مغفورہ آپ دے سال ثواب دے سلسلہ دے اندر انعقاد پذیر ہے. اللہ تبارک و تعالی مرحومین نو جنت الفردوس دے اندر مقام اعلی نصیب فرمائے. ساڈا مل بیٹھنا سرکار دو عالم علیہ الصلوۃ والسلام دا ذکر خیر سننا سناونا دیگر جتنے اعمال صالحہ اس سلسلے دے اندر انجام دیتے جا رہے ہیں، پروردگار عالم انہاں نو مرحومین واسطے باعث مغفرت بنائے. کثیر تعداد دے اندر علماء کرام دین نال وابستہ شخصیات جلوہ گر نے، اللہ تبارک و تعالی سب دا سایہ قائم و دائم فرمائے. تمام دین متین دے حوالے نال مسائی جمیلہ اپنی بارگاہ اقدس دے اندر مقبول فرمائے. دو مقامات تو چند الفاظ تلاوت کرن دا شرف حاصل کیتا ہے. اللہ تعالی حق عرض کرن دی اسا ساریاں نو حق بات تے عمل پیرا ہون دی توفیق عطا فرمائے. ایصال ثواب دے متعلق اور فضل الہی دے متعلق چند معروضات میں آپ احباب دے گوش گزار کرانگا. آپ مختصر وقت دی گفتگو ہے، بھرپور توجہ نال میرے چند الفاظ نو سماعت فرمانا. حضرات گرامی قدر، لفظ ایصال ثواب دا لفظی معنی ہے ایصال، ثواب نو ایصال کرنا کسی دی طرف. اور ایک کم بندے دے ذمہ صرف اتنا ہے کہ اس نے کچھ پڑھ کے مرحوم دی روح تک اللہ دے حضور پیش کر دینا ہے. اگو میرے مالک مولا دی اپنی مرضی کہ جس نو جتنا چاہے اس دا اجر و ثواب عطا فرما دے وے، فائدہ عطا فرما دے وے. قانون اللہ تبارک و تعالی نے یہ ارشاد فرمایا: لیس للانسان الا ما سعی. انسان واسطے کچھ بھی نہیں لیکن وہ کچھ ہے جو کچھ وہ کردا ہے وہ انجام دیندا ہے. لیس للانسان، کچھ بھی نہیں انسان واسطے مگر اس دے عمل جو اس نے دنیا دے اندر انجام دیتے. اس دا مطلب یہ ہویا کہ جس نے جو کیتا اس نے ادا اجر پایا، جس نے کچھ نہ کیتا اس واسطے کچھ بھی نہیں. ایک اور مقام تے ارشاد فرمایا: تلک امۃ قد خلت لہا ما کسبت ولکم ما کسبتم ولا تسألون عما كانوا يعملون. ایک امت جڑی گزر گئی، لہا ما کسبت، انہاں واسطے وہ کچھ جو کچھ کر گئے، ولکم ما کسبتم، تھوڑے واسطے وہ کچھ ہے جو کچھ تسی کر دے پئے ہو. ولا تسألون عما كانوا يعملون، کسے دے عمل دا فائدہ کسے ہور نو نہیں ہوندا، کسے دے عمل دا سوال کسے ہور کول نہیں ہونا. یعنی
جڑے اس دنیا تو چل بسے وہ اپنا تحفہ توشہ جو انہوں کو ہے سی وہ اپنے نال لے کے گئے، اور جو اتھے بیٹھے نے انہوں واسطے وہ کچھ ہے جو کچھ کر دے پے نے۔ ہن سوال یہ ہے کہ اللہ نے ارشاد فرمایا لیس للانسان الا ما سعی، انسان واسطے کچھ بھی نہیں لیکن وہ کچھ ہے جو کچھ کرے۔ پھر فرمایا تلک امت قد خلت لها ما کسبت ولکم ما کسبتم ولا تسألون عما كانوا يعملون، جو گزر گئے وہ اپنا تحفہ توشہ نال لے گئے، جو بیٹھے نے انہاں اپنے واسطے خود کرنا ہے، کسے دے عمل دا سوال کسے کول نہیں ہونا۔ جدو اللہ نے یہ فرامین ارشاد فرما چھوڑے تو سوال یہ ہے کہ اساں پھر اتنی عالی شان محافل سجاندے کیوں، یا یہ محفل کیوں سجا کے بیٹھے ہیں؟ ایک کوئی مقصود ہے، تلاوت کلام پاک ہوئی، نعت شریف پیش کیتی گئی، میرے الفاظ آپ احباب دا جمع ہونا، سننا، یہ ساری نیکیاں نے، قرآن پاک دا ختم شریف، پھر دعا اور پھر لنگر، یہ تمام اعمال صالحہ نے، اچھے کم نے، اور اسا اس نیت نال کر دے پیا کہ ادا ثواب اللہ سانو بھی عطا فرمائے گا تے مرحومین دے روح نو بھی عطا فرمائے گا۔ ساڈا مقصد یہ ہے کہ اللہ تا پہ فرماندا ہے لیس للانسان الا ما سعى، جنے جو کیتا انہیں وہ پایا۔ تلک امت قد خلت لها ما کسبت ولکم ما کسبتم ولا تسألون عما كانوا يعملون، جڑے گزر گئے اپنا تحفہ توشہ نال لے گئے، جڑے بیٹھے انہوں نے اپنے واسطے خود کرنا ہے، کسے دے عمل دا سوال کسے کولو تے کوئی نہیں۔ تو پھر اساں یہ محفل کیوں سجائیے، اساں کیوں جمع ہویا، اتنا خرچ ہویا، قرآن پاک پڑھیا گیا، نعت شریف پیش کیتی گئی، تلاوت کلام پاک، میرے چند الفاظ آپ دا سماعت فرمانا، پھر دعا کرنا، یہ تمام کم کیوں کیتے گئے؟ اس نیت نال کہ ادا ثواب سانو بھی ملے تے مرحومین نو بھی پہنچے، ہر دو انہاں ہستیاں نو بھی پہنچے جڑے اس دنیا تو چلے گئے نے۔ تو عرض اے ہے، مفسرین کرام نے ارشاد فرمایا اللہ تبارک و تعالی دے قرآن پاک چوں دو مزاج، دو اصول سامنے آندے نے، ایک اللہ دا عدل اور دوجا اللہ دا فضل۔ توجہ ہے، آپ ذوق نال تھوڑا گفتگو نو سمجھ نہیں ہے تو تھوڑا میرا ساتھ بھی دینا ہے تو سبحان اللہ نال کہی جانا ہے۔ عدل یہ ہے کہ جس نے جو کیتا اس نے ادا اجر پایا، جس نے کچھ نہ کیتا اس واسطے کچھ نہیں، یہ عدل دا تقاضا کہ جو جو کرے وہ پائے، جس نے کچھ بھی نہیں کیتا اس واسطے کچھ بھی نہیں۔ لیکن اللہ دا فضل اے ہے کہ نیک کام اتھے بیٹھ کے میں تے تسی پہ کر دیاں، ثواب رب کائنات مرحوم نو بھی عطا فرما چھوڑے۔ تو ایصال ثواب دی محافل اللہ تبارک و تعالی دی عدل والی صفت نو ملحوظ رکھ کے نہیں بلکہ مالک مولا دی فضل والی صفت نو ملحوظ رکھ کے سجائیاں جاندیاں نے۔ اساں جڑا قرآن پڑھ دیاں، جڑی تلاوت کر دیاں، جڑی نعت شریف پیش کر دیاں، یا کچھ عرض کرنے ہاں، تھوڑا محبت نال سننا، پھر دعا کرنا، ایسا اس نیت نال سب کچھ نہیں لے کے بیٹھے کہ ساڑھے نال خاص ہو جائے گا، بلکہ اللہ دے فضل تے امید رکھ کے بیٹھے ہیں کہ میرا مالک تو فضل فرمائے گا، ادھا ثواب سانو بھی عطا فرمائے گا، تے جنہ واسطے اکٹھے ہویا مالک تو انہوں نے بھی عطا فرما چھوڑے گا۔ کیوں کہ اس محفل پاک دا سبب تے وہی بنے نا، ختم شریف دا سبب تے مرحوم ہی بندا ہے، اور اے دین دا اصول شریعت دا ضابطہ ہے کہ جو بندہ جس کم دا سبب بندا ہے، سبب دے نتیجے دے اندر نیکی کرن والے بھی ثواب دے حقدار نے، تے سبب بنن والا بھی ثواب دا حقدار ہے۔ مؤذن نے اذان پڑھی، اذان پڑھن دا سبب تے وہ بنیا، لیکن جس دے کناں نال آواز ٹکرائی ثواب رب کائنات نے انہوں نے بھی عطا فرما چھوڑیا۔ ہن کم کسے دا اجر کوئی پہ لیندا ہے، تلاوت کلام پاک کوئی کرے لیکن ثواب سنن والے نو بھی لبے، اور اسی طرح کئی اعمال صالحہ نے جڑے لوگ انجام دیندے نے، اللہ تعالیٰ اجر انہاں نو بھی عطا کردا ہے، اور جڑے اس تو مستفید ہوندے نے اللہ تعالیٰ اجر انہاں نو بھی عطا کردا ہے۔ اور اے ثواب دا سلسلہ ایک دنیا دا معاملہ نہیں کہ انہاں دا جہان بدلیا تے ساڈے انہاں نال جناب او معاملات منقطع ہو گئے، رب تے رب ہے نا، اس دا جس طرح معاملہ ساڈے نال جاری ہے، جڑے اس دنیا تو ٹر گئے نے، جڑے زمین دی چادر اوڑھ کے ستے پے نے، پروردگار انہاں نو بھی ویسے ہی نوازدا ہے، اور جویں چاہے نوازے۔ اعمال ضرور منقطع ہو گئے نے انہاں کولو، اللہ دا فضل انہاں تو منقطع نہیں ہویا، ثواب پہنچن دا سلسلہ انہاں تو منقطع نہیں ہویا۔ امید ہے آپ احباب محبت نال تھوڑا توجہ نال میری چند معروضات گفتگو نو سماعت فرماؤ گے، ذرا ایک دفعہ باداؤ کھو کے سبحان اللہ ارشاد فرماتے ہیں۔ رب کائنات نے کلام عزیز دن ارشاد فرمایا، مثل الذین ينفقون اموالهم فی سبیل اللہ کمثل حبۃ انبتت 7 سنابل فی کل سنبلۃ 100 حبۃ واللہ یضاعف لمن یشاء
واللہ واسع علیم۔ مالک مولا نے ارشاد فرمایا مثال انہاں لوکاں دی جڑے لوگ میں رب دے رستے دے اندر اپنا مال خرچ کردے نے، فرمایا انہاں دے مال دی مثال اس طرح ہے جس طرح جناب اعلی کاشتکار زمین دے اندر دانا بوندا ہے، فرمایا دانا ایک بوندا ہے، میں مالک مولا فرمایا اس وچ 7 خوشے اگانا وا، ہر خوشے دے اندر فرمایا میں سینکڑوں دانے ڈال دینا وا۔ مسلمانوں ذرا غور کرنا، ایتھے میرا رب اپنے عدل دا ذکر نہیں پیا کردا، ایتھے رب کائنات اپنے فضل دا ذکر پیا فرماندا ہے۔ فرمایا جڑ زمیندار زمین دا سینہ چیرے، ایک دانا زمین دے اندر دباوے، عدل دا تقاضا ہے وے ایک دا بدلہ ایک ملے یا 2 ملن، فرمایا ایتھے میں عدل نہیں فرماندا، ایتھے فضل فرماندا وا، اپنی کرم نوازی کردا وا۔ ایک دانا زمین دے اندر بویا جاندا ہے، میں رب کائنات دے وچوں جناب اعلی 7 خوشے عطا فرماندا وا، ہر خوشے دے اندر سینکڑوں دانے عطا فرماندا وا۔ ایتھے پھر میرے مالک مولا نے اپنے کلام نو موقوف نہیں فرمایا، فرمایا واللہ یضاعف لمن یشاء، میں انہوں جتنا چاہواں دگنا کردا چلا جاواں۔ اچھا اگر میری تساں عرض تے تھوڑی جی توجہ فرماؤ تے اگر قریب آ جاؤ تھوڑے تھوڑے تے کی خیال ہے تھوڑا؟ اتنا فاصلہ ہے میرے تھوڑے درمیان بنا، میری تھوڑے تک پہنچنی ہے نہ تساں سننی ہے۔ توجہ انتظام بہت اعلی ہے لیکن بس اتنا ہے کہ ذرا یہ دوری قربت بدل جائے تو سبحان اللہ، اللہ تعالیٰ برکت دے ماشاءاللہ۔ 1-2 بندہ نے ہمت کر لی، ہن سارے ہمت کرانی، برکت ہوے۔ درود پاک پڑھ دے آؤ، 2 قدم اگے چل دے آؤ تاکہ کچھ ذوق نال عرض کیتا جا سکے، آپ سن سکو، اور جتنا ساڈے طبیعت دے اندر اخلاص اور للہیت پیدا ہوئے گی انشاءاللہ تعالی اتنا ہی مرحومین نو اس دا ثواب اور اس دا اجر بہتر انداز نال پہنچے گا۔ یہ سب تو اوکھا مرحلہ ہے، مولوی دے کہن تے اٹھ کے آنا، کیونکہ وہ ذاتیاں نہ آڑے آ جاندی، بس ہن مولوی دی آنکھے دے اگے جائیے، اسی تے چودھری ملک خان نہیں ہوندے، تو جڑا آ جاندا ہے وہ مولوی دے آنکھے نہیں آندا، وہ اپنے نبی دے ذکر نو نیڑوں سنن واسطے جلوہ گر ہوندا ہے۔ اسی کون ہوئی کسے نو آکھن والے بنیڑے آؤ، صرف سنانا ہے تے سانوں اس قریب بلاندا ہے، ذرا ذوق نال بولو سبحان اللہ۔ پیارے آقا کریم علیہ السلام دے غلام توجہ فرمانا، میں عریضہ پیش پہ کرنا، میرے مالک نے فرمایا واللہ یضاعف لمن یشاء، جتنا چاہواں فرمایا دگنا کردا چلا جاواں۔ مسلمانوں ذرا غور کرو، ایک دانہ زمین دے اندر بویا جائے، میرا مالک مولا اجر اتنا عطا فرماوے کہ رب کائنات دا بدلہ خوش عطا کرے۔ ایک نہیں جناب اعلیٰ فرمایا سینکڑوں خوشی عطا فرمائے، اور ہر خوشی دے اندر میرے رب کائنات نے ہر سٹے دے اندر سانو سینکڑوں دانے عطا فرمائے۔ انہوں اللہ دا عدل نہیں کہندے، انہوں اللہ دا فضل کہندے ہوندے نے۔ اگر رب کائنات چاہندا تے بندے نو ایک دا بدلہ 2 عطا کردا، حضرت انسان دا وسنا چلدا بندہ بے بس ہو جاندا، لیکن میرے مالک مولا نے کرم کریمانہ فرمایا، رب کائنات نے مہربانی فرمائی، ایک دا بدلہ سینکڑوں عطا فرمایا۔ اتھے جناب اعلیٰ رب کائنات دا فضل مکہ نہیں، میرے مالک مولا نے دوجے مقام دے فرمایا من جاء بالحسنۃ فلہ 10 امثالھا، فرمایا جنہیں ایک نیکی کیتی انہوں میں 10 نیکیاں دا اجر عطا فرماواں گا۔ نیکی ایک کیتی ہے، اجر میرے مالک مولا نے 10 نیکیاں دا عطا فرمایا۔ ذرا غور کرنا، چلو ایک دا بدلہ ایک ملے تے نیکی ایک کیتی جناب اعلیٰ ایک دا اجر مل گیا ہے تے اللہ دا عدل ہو گیا، یہ تے انصاف ہو گیا، برابری ہو گئی، توازن ہو گیا۔ ربا ایک پیاسے نو پانی پلایا تے ایک ثواب ہو گیا، ربا ایک ویری نفل پڑے تے ایک ثواب ہو گیا۔ میرے مالک مولا ایک ویری بکھے نو کھانا کھلایا، ایک ویری دین دے جناب اعلیٰ نے طالباں دی خدمت کیتی، ایک دا بدلہ ایک مل گیا، سمجھ آ گیا۔ فرمایا ایک دا بدلہ ایک نہیں عطا کیتا جائے گا، فرمایا ایک دا بدلہ 10 نیکیاں دا میں بدلہ عطا کراں گا، اور حالی فضل مکہ نہیں میرے سرکار دے غلامو۔ اس دے اگلے جملے تے غور کرو، فرمایا من جاء بالسیئۃ فلا یجزا الا مثلھا، فرمایا جڑا ایک گناہ کرے گا اس نو ایک کوئی گناہ دی سزا دیواں گا تے چاہواں گا تے انہوں بھی معاف فرما چھوڑاں گا، چاہواں گا تے اودیاں معافیاں عطا کراں گا۔ اے میرے مالک مولا ایک نیکی کیتی تو 10 نیکیاں دا بدلہ عطا کیتا، ایک گناہ کیتا تو ایک کو گناہ دی سزا دیویں تے چاہویں تے انہوں بھی معاف کریں۔ میرے مالک کے کی ماجرا ہے جے تو قادر ہے اس گل دے اوتے، چاہویں تے ایک نیکی دا بدلہ ایک دیویں، ایک گناہ دا بدلہ 10 گناہاں دی سزا دیویں، کوئی تیرا ہاتھ روکن والا نہیں میرے مالک، کوئی تیری رضا دے اگے بولن والا نہیں، سارے تیری رضا دے اندر سر جھکا کے تیری رضا نو منی بیٹھے نے۔
فرمایا لوگو اس نو میں رب دا عدل نہیں کہندے، اس نو میں رب کائنات دا فضل کہندے ہوندے نے۔ مسلمانوں ذرا غور کرو، جڑے زمین تے چل دے پھر دے پیاں، جتنا بھی کر دے پیاں، میرے مالک مولا نے ساڑیاں وسعتاں تو ساڑیاں جناب اعلی میرے رب کائنات نے ساڑی عالیت تو سانو ود کے عطا فرمایا، تے جڑے دنیا تے زندہ رہندے پئے نے میرے رب نے انہاں نو محروم نہیں رکھیا، جڑے نماز پڑھن تے قادر ہون تے پڑھن نہیں اللہ انہاں نو رزق دے، جڑے روزہ رکھن تے قادر ہون تے رکھن نہیں اللہ انہاں نو جناب اعلی عطا فرماوے، جڑے میٹھا بولن تے قادر ہون تے بولن نہیں اللہ انہاں نو عطا فرماوے، تے جنہاں تو اعمال منقطع ہو گئے نے میرا مالک مولا انہاں نو کتنا عطا فرماندا ہوئے گا، جڑے زمین دی چادر اوڑھ کے سو گئے عمل جنہاں تو منقطع ہو گئے، جڑے جناب اعلی بے بس ہو گئے میرا رب کائنات انہاں نو کتنا عطا فرماندا ہوئے گا۔ وہ محبت کرن والا مالک مولا لاجپال کریم علیہ الصلوۃ والسلام دے علماء ایصال ثواب دی ایک صورت حضرت امام مالک رحمت اللہ تعالی علیہ نے موطا شریف دے اندر بیان فرمایا میرے رب کائنات نے ایک بندے نو اٹھایا، فرمایا جا میرے بندے تیری جنت تیرا انتظار پہ کر دی، فرمایا جنت دے اندر دا تو جنتی ہو گیا، کوئی میرے ورگا گناہگار سیاکار ہونا ہے، عریضہ پیش کردہ ہے میرے مالک کتھے میں تے کتھے تیری جنت، ربا میں تے جنت دا حقدار کوئی نہیں، میں تے زندگی گناہاں دے اندر گزاری، میں تے تنہائیاں دے اندر تیرے کولو نہ ڈرن والا، میں تے تنہائیاں دے اندر تیرے احکام دی روگردانی کرن والا، میرے رب کائنات میں جنت دے اندر کس طرح جاواں، میرے مالک مولا نے اشارہ فرمایا ایک نورانی پہاڑ کھڑا ہے، حضرت امام مالک جناب اعلی بیان پہ فرمان دینے میرے سرکار دا فرمانے علی شان حدیث مبارکہ ہے، فرمایا اشارہ فرمایا میرے بندے جڑا نیکیاں دا پہاڑ کھڑا ہے او جناب اعلی تیریاں نیکیاں نے انہاں نو میں نورانی پہاڑ دے اندر بدل چھوڑیا، اللہ دا بندہ عریضہ پیش کردہ ہے مالک کتھے میں تے کتھے تیریاں نیکیاں، ربا تو خالق تے میں تیری مخلوق تو رازق تے میں تیرا دتا رزق کھان والا، تو چنگی طرح جاندہ ہے نیکیاں تے میں کوئی نہیں کیتیاں، میرا مالک فرمائے گا میرے بندے میں بھی جاندہ ہوں تو کنے کو عمال کیتے نے، لیکن فرمایا جڑے پچھے چھوڑ کے آیا ہیں پڑھ کے تیری روح نو حسال کر دے گئے نے، چنگے کم کر کے تیری روح نو حسال کر دے گئے نے، میرے رب کائنات نے نیکیاں دا نورانی پہاڑ تیار فرما چھوڑے آئے۔ ذرا غور کرو اے میرے رب نے کرم کریمانہ فرمایا، اس تو اگے چلو جناب اعلی تفسیر روح البیان دے اندر علامہ اسماعیل حقی رحمت اللہ تعالی علیہ ایک روایت بیان فرماندے نے، فرمایا حضرت ابراہیم خلیل علیہ السلام اللہ دے پیغمبر، وہ کعبے دیاں دیواراں نو بلند کرن والے، وہ کعبہ تعمیر کرن والے جناب ابراہیم علیہ السلام اس ویلے تے کھانا نہیں کھاندے جب تک دسترخوان تے مہمان نہ آ جائے، بغیر مہمان دے کھانا نہ کھاون والا اللہ دا خلیل ایک دن گزریا مہمان نہ آیا، 2 دن گزرے مہمان نہ آیا، حتیٰ کہ 3 دن گزر گئے مہمان نہیں آیا، چوتھا دن جناب اعلی بھوک دی شدت غالب ہوئی، اٹھے نے جناب اعلی مہمان نو لب کے لے کے آواں او دے نال بیٹھ کے کھانا کھاواں، ایک 70 سال دا بزرگ آپ نو ملیا، آپ نے اس نو جناب اعلی منت ترلا کر کے اپنے گھر دے اندر مہمان بنایا، دسترخوان تے بٹھایا، عزت نال سامنے کھانا رکھیا، اس نے پہلا نوالا توڑیا، اپنے منہ دے اندر جناب اعلی روٹی دا لقمہ ڈالن لگا، پاک ابراہیم فرماندے نے بابا پہلے اس رب نو تے یاد کر لے جس رب نے تینوں رزق عطا فرمایا ہے، جس اللہ نے تینوں روٹی دا نوالا دیتا، اس مالک نو تے یاد کر لے، اس اللہ دا نام تے لے لے۔ لاجپال کریم علیہ السلام دے علماء بابا جناب اعلی جدو بولیا کہندا پیا ابراہیم معاذ اللہ تساں کیڑے خدا دی گل پہ کر دیو، معاذ اللہ تساں کیڑے اللہ دی گل پہ کر دیو، میں تے کسے رب نو نہیں جاندا، میں تے کسے رب نو نہیں مندا، میں تے کسے رب دا نام نہیں لیندا ہوندا۔ جدو میرے پاک خلیل نے جملہ سنیا آپ اٹھے نے جناب اعلی اس نو تھپڑ ماریا، اس نو جناب اعلی دھتکار کے نوالا کھو کے فرمایا جڑا میرے اللہ نو نہیں جاندا ابراہیم انہوں نہیں جاندا، فرمایا جا دفاع ہو جا، تینو عزت نال اپنے دسترخوان تے بٹھایا، تینو عزت نال میں کھانا پیش کیتا، بجائے تو اللہ دا نام لین دے الٹا اپنے رازق دیاں جناب اعلی تو توہین پیا کردا ہے۔ میرے پاک ابراہیم نے ماریا دوڑا دیتا، میرے رب کائنات نے جناب اعلی جبرائیل نو بھیجیا، علامہ حقی فرماندے نے میرے مالک نے فرمایا جبرائیل میرے بندے نو آکھ، ابراہیم نو آکھ میرے پیارے بندے نو کیوں ناراض کیتا آئی، میرے پیارے بندے نو تھپڑ کیوں مارے آئی، میرے پیارے
بندے نو دسترخوان تو کیوں اٹھایا آئی؟ جناب خلیل عرض کر دینے ربا کیڑا تیرا پیارا بندہ؟ فرمایا جنوں لے کے آیا سائیں جنوں تھپڑ مارے آئی میں او دے نال محبت کردہ ماں ربا او تے تیرا نام ہی نہیں لیندہ او تے تینوں جاندہ ہی نہیں او تے تیرا نام لینا بھی گوارا نہیں کردہ پھر میرے مالک مولا او تیرا پیارا کمیں ہو گیا پھر او تیرا محبوب کمیں ہو گیا؟ فرمایا ابراہیم انہوں تو پیدا کیتا ہے یا میں پیدا کیتا ہے؟ مالک انہوں بھی تو پیدا کیتا ہے تے میں نو بھی تو پیدا کیتا ہے۔ فرمایا میرے پیارے ابراہیم دس اس نو تو رزق دینا ہے یا میں رزق دینا ہوں؟ مالک انہوں بھی تو رزق دینا ہے میرا بھی تو ہی رازق ہے۔ ہن ذرا اس جملے تے غور کرنا مسلمانوں تے ہر بندہ اپنا محاسبہ کرے ہر بندہ ایک پاسے اپنے عمل نو رکھے دوجے پاسے میرے اللہ دیاں عطاواں نو رکھے۔ لاجپال کریم علیہ السلام دے غلام مالک نے فرمایا میرے پیارے خلیل 70 سال تو نے میرا نام لینا گوارا نہیں کیتا میں انہوں رزق بھی دیندہ رہا ہاں میں انہوں حیات بھی دیندہ رہا میں انہوں سانساں بھی دیندہ رہا ہاں ایک دن انہیں تیرے سامنے میرا نام نہیں لیا تو انہوں تھپڑ مار چھوڑے آئے تو انہوں دھتکار چھوڑے آئے۔ فرمایا جا انہوں موڑ کے لے کے آ انہوں روٹی کھلائیں گا تا میں رب تیرے نال بھی راضی ہوں گا۔ اے خلیل دی خلیل نال گل پئی ہوندی ہے اے یار اپنے یار نال گلاں پیا کردا ہے مسلمانوں جڑا نام نہیں لیندا او دے نال بھی پیار کردا ہے۔ ابراہیم علیہ السلام باہر نکلے اس نو پکار کے فرماندے نے فرمایا پلٹ کے آ پلٹ بابا میں پیچھے مڑ کے کہندا ہے ابراہیم میں نہیں جے مندا خدا نو میں نہیں جے مندا رب نو لڑن والی کیڑی گل ہے تو تھپڑ ماریا میں چپ کر گیا تو دھکا ماریا میں چپ کر گیا تو نوالا دے کے کھولیا میں چپ کر گیا تو بے عزت کر کے باہر کڈیا میں چپ کر گیا ہن میں نہیں جے بندہ کیوں لڑدا ہے کیوں مینوں ماردا ہے تے کیوں مینوں غصے ہوندا ہے؟ میرے پاک ابراہیم فرماندے نے بابا تیرے نال لڑن واسطے نہیں آیا تینوں دسن واسطے آیا ہاں 70 سال تو تجھ دا نام لینا گوارا نہیں کیتا 70 سال تو تجھ اس رب نو مندا نہیں ہے تینوں دسن واسطے آیا ہاں اور رب تیرے نال کتنی محبت کردا ہے او اللہ تیرے نال کتنا پیار کردا ہے۔ لاجپال کریم علیہ السلام دے ذرا غور کرو او دیاں اکھاں دے اندر چمک آئی کہندا ابراہیم میرے واسطے میرے مالک نے کی فرمایا؟ لاجپال کریم علیہ السلام دے علام فرمایا میرے رب کائنات نے فرمایا ادیاں اکھاں نم ہو گئیاں نے ادے آنسو نکل آئے نے جڑے میں رب نو اتنے پسند آئے نے ایک آنسو نال میں دے 70 سال دے گناہاں نو دھو کے رکھ دیتا ہے۔ مسلمانوں ذرا غور کرو کم و بیشی وہ حالت ساڈی ہے اسا 5 وقت دے وچوں ایک ویلے بھی دے سامنے متھا نہیں ٹکان دے اسا کدی انہوں یاد نہیں کیتا اسا کدی تکلف کر کے وضو کر کے مسجد دے اندر جا کے دے سامنے کدی ہاتھ نہیں بلنے کدی دے سامنے جھکے نہیں کدی سجدہ کر کے اس نے راضی نہیں کیتا لیکن ذرا غور کرو نے ساڈا رزق دے بند کو نہیں کیتا اس اللہ سانو امتحان ابتلا تے آزمائش دے اندر مبتلا نہیں کیتا ایک کس چیز دی گل پئی ہوندی ہے مسلمانوں جے عدل ہوندا تے جڑے ساڈے کم نے اسی تے دوجے قدم چان دے حقدار بھی نہیں اسا تے اکھ کھول کے تکن دے حقدار بھی نہیں اسا تے زبان ہلا کے بولن دے حقدار بھی نہیں اسا تے کناں نال سنن دے حقدار بھی نہیں ایک کرم میرے رب نے فرمایا انہوں میرے اللہ دا عدل نہیں کہندے ہوندے انہوں میرے اللہ دا فضل کہندے ہوندے نے اے او دے فضلاں دا صدقہ ہے مسلمان۔ حضرت رومی کشمیر نے فرمایا سی کہ عدل کریں تے تھر تھر کانپن اے وڈیاں شاناں والے اور فضل کریں تے بخشے جاواں اے میرے جے منہ کالے۔ ذوق نال بولو سبحان اللہ۔ اے محافل سال ثواب دیاں اے معاملات حیات دے اللہ تبارک و تعالی دے عدل تے جے گل ہوندی مسلمانوں واللہ باللہ تاللہ ساڑے ورگے تے دعا سا لین دے اہل بھی اسی تے او لوکاں گھر دے اندر محبت نال جڑی چیز لے کے آئیے ساڑے کم دی نہ راوے اسا اس نو گھر رہن دی اجازت نہیں دیندے مل لے آئیے محبت نال پالے ڈھگے اگر ساڑے کم دے نہ ہون جانور اسا انہاں نو گھر رکھن دی رہن دی اجازت نہیں دیندے۔ اج اسا میرے اپنے مالک مولا دا ایک حکم بھی پورا نہ کریے اس نے اپنی زمین تے رہن دی اجازت بھی دیتی اس نے کرم کریمانہ فرمایا ایک کمال ساڑے عمل دا نہیں یا محمد دی نسبت دا صدقہ ہے یا اللہ دے فضل دا صدقہ ہے۔ ذوق نال بولو سبحان اللہ۔
پیارے آقا کریم علیہ السلام دے غلام عریضہ پیش پہ کردہ ہوں میرے مالک مولا نے کرم کریمانہ فرمایا اللہ نے جناب اعلیٰ ساڑھے ورگے گناہگاراں تے مہربانی فرمائی حضرت انسان نو جناب اعلیٰ بنایا میرے مالک نے فرمایا لقد خلقنا الانسان فی احسن تقویم فرمایا بندے میں تنو سونا بنایا ہے حسن تے قائم کیتا ہے پھر جناب اعلیٰ فرعون جیسے وہ نمرود جیسے جنہ دے اندر خدائی آ گئی جنہ نو اپنی سلطنت تے دولت تے کرسی تے مان ہویا میرے رب کائنات نے انہاں بارے فرمایا ثم رددناہ اسفل سافلین فرمایا میں انہاں نو رد کیتا انہاں نو جناب اعلیٰ اسفل سافلین چکر چھوڑیا یعنی بد صورتاں وچوں بھی بد صورت بنا چھوڑیا بچ کون گئے مسلمانوں میرے مالک نے فرمایا الا الذین آمنوا جڑے ایمان لے کے آئے وعملوا الصالحات جنہاں نے نیک عمل کیتے فرمایا فلہم اجر غیر ممنون فرمایا انہاں واسطے ایسا اجر تیار کر کے رکھیا ہے جڑا کدی انہاں سوچیا بھی نہیں جڑا کدی انہاں دے وام و گمان دے اندر بھی نہیں آیا لاجپال کریم علیہ السلام دے علماء ذرا غور کرنا اے جناب اعلیٰ دنیا پچھے پھرن والے ساڑھے ورگے جناب اعلیٰ دنیا دے طالب لاجپال کریم علیہ السلام دے علماء اللہ نے کرم کریمانہ فرمایا ساڑھے ہوتے ایک روایت مستحضر ہوئی اس زمن دے اندر ذرا غور دینا سماعت فرمانا لاجپال کریم دے علماء دنیا دے اسباب دا ہونا ضروری لیکن اپنی زندگی نو انہاں دے اندر فنا کرنا ایک قطعاً جناب اعلیٰ عقل مندی کوئی نہیں دو وقت دا کھانا کمانا ضروری اپنی زندگی نو جناب اعلیٰ آسان ترین بنانا ہے میرے سرکار دو عالم علیہ السلام دے صحابہ کرام دی سنت بھی رہی ہے لیکن میرے مسلمان بھائیو اپنے آپ نے دے اندر فنا کر دینا ایک قطعاً میرے سرکار دنا کرو عقل مندی نہیں منہاج العابدین دے اندر امام غزالی نے ایک واقعہ نقل فرمایا اللہ دے پیارے پیغمبر جناب موسیٰ کلیم علیہ السلام ایک دن جناب اعلیٰ ایک شخص صاحب دے قریب آیا عرض کردہ ہے کہ بلا میں نو نال رکھ لو تھوڑے نال چند دن رواں گا آپ دے عمال تے افعال دا جناب اعلیٰ تے اقوال دا مشاہدہ کرانگا سنانگا مطلب میں بھی جناب اعلیٰ سدھے راتے آ جانا ہوا پوری توجہ چلنا ہوا میرے پاک موسیٰ نے فرمایا ضرور تنو نال رکھاں گا لیکن میری ایک شرط جھوٹ نہ بولیں کدی میرے سامنے جھوٹ دا ایک جملہ بھی نہ بولیں وگرنہ تیرے میرے رستے جدا ہو جانے نے لاجپال کریم علیہ السلام دے علماء وعدہ پیا کردہ ہے کہ بلا کدی جھوٹ نہیں بولاں گا میں وعدہ کرنا ہوا میرے سرکار میرے جناب اعلیٰ اللہ دے پیارے پیغمبر حضرت موسیٰ کلیم علیہ السلام نال لے کے چلے نے حالی تھوڑا جے آپ نے جناب اعلیٰ دے نال فاصلہ تے کیتا فرمایا جاں فلا تندور تے جا اتھے روٹیاں پئیاں نے 3 روٹیاں لے کے آ علامہ حقی نے بھی یہ واقعہ نقل فرمایا ابن کثیر نے بھی یہ واقعہ نقل کیتا امام فخر الدین رازی رحمت اللہ تعالی علیہ آپ نے بھی نقل فرمایا حضرت موسیٰ دے کہن تے جناب اعلیٰ تندور تے گیا ویکھیا 3 روٹیاں پئیاں نے طبیعت للچا گئی کیوں نہ 2 خود کھا جاواں ایک آپ کھاواں 2 لے کے جاواں ایک اپنے واسطے ایک جناب موسیٰ واسطے تیسرا ہے کوئی نہ جدی ضرورت روٹی ہوئے میرے پاک موسیٰ علیہ السلام دی خدمت دے اندر ایک کھا کے تے 2 لے کے حاضر ہویا عرض کردہ ہے کہ بلا میں ویکھیا ایک بندہ تندور تے روٹی کھا رہا سی کہ بلا میری غیرت نے گوارا نہیں کیتا او دے کولو کھو لواں میں انہوں کھان دی اجازت دے دیتی 2 لے کے آ گیا ہاں پھر اللہ دے پیغمبرانو تے میرا مالک مولا عالم الغیب بنانا ہے فرمایا کھایا ہے تیسری اگر قبلہ میں نہیں کھا دی میں سچ پہ بولنا ہوا فرمایا جھوٹ بولنا ہے کھا کے آیا ہے 2 لے کے آیا ہے کہ نہیں قبلہ سچی گل ہے فرمایا چل میرے نال اگے گئے جناب اعلیٰ میرے پاک موسیٰ علیہ السلام نے ویکھیا 3 جناب اعلیٰ سونے دیاں اٹھا موجود نے جناب کلیم نے فرمایا ایک تیری ہو گئی ایک میری ہو گئی تے تیسری اٹھنوں دیاں گے جنہیں تیسری روٹی کھا دی ہے جدوں دنیا دی چمک کھان دے اندر آئی جدوں سونے دی اٹھا جناب اعلیٰ معاملہ آیا ہاتھ بن کے کہندا ہے کہ بلا سچی دساں تیسری بھی میں ہی کھا دی سی اور روٹی بھی میں ہی کھا دی جناب ناراض نہ ہونا جھوٹ بولیا سی میرے پاک موسیٰ نے 3 اٹھا دے کے فرمایا جا لے کے جا تو جانتے تیری دنیا جانے اپنی دنیا نہ لے کے جا اپنی دنیا نہ ہی خوش رہے لاجپال کریم علیہ السلام دے علماء میرے پاک موسیٰ نے جناب اعلیٰ بھیج دیتا ہن رہزن پہ ڈاکو پہ 3 اٹھا کھو لیا بندہ مار دیتا ہن مختصر
کرائیں گل ہن ایتھے بیان کرن والی اتنی ضروری نہیں جتنا نتیجہ ضروری ہے. میرے سرکار دو عالم علیہ الصلوۃ والسلام دے علماء میرے رب کائنات دے پیارے پیغمبر اپنے راہ چلے, اس نو جناب اعلی رازنا نے مار کے 3 اٹا کھو لئیاں. ہن تقسیم کرن بیٹھے, یہ واقعہ مشہور ہے تو تک تساں وی سنیا. ایک کھانا لین گیا, 2 پیچھے بیٹھے, انہاں دی طبیعت دے اندر لالچ آیا, آئے گا مار دیاں گے, اٹ ڈیڑھ کر لیں گے, زیادہ حصہ مل جائے گا. انہیں سوچیا کھانے دے اندر زہر ملاواں, کھاون کے مر جاواں گے 3 اٹاں دا مالک میں خود بن جاواں گا. وہ زہر ملا کے لے کے آیا, اگے بیٹھے نے جناب اعلی حملہ کیتا, مار دیتا, کھانا کھادا, خود مر گئے. جدوں جناب اعلی موسیٰ دا گزر آیا, آپ نے ویکھیا 3 اٹاں پیاں نے, 4 لاشیں پئے نے, دنیا چمکدی پئی ہے دنیا دے اوتے, تے دنیا دے طالب جناب اعلی کتے دی موت مر کے پئے نے. رب کائنات دی بارگاہ دے اندر عریضہ پیش کیتا, میرے مالک مولا تیرا شکر ادا کرنا وا, تو مینوں دنیا دا طالب نہیں بنایا, تو مینوں دین دا طالب بنایا ہے. مالک تو مینوں دنیا دا لالچ نہیں دیتا, تو مینوں طلب دتی ہے تے اپنے دین دی طلب دتی ہے. دنیا اتھے رہ گئی, دنیا دے طالب بھی اتھے رہ گئے, لیکن میرے رب کائنات میں موجود ہاں. دنیا ہن بھی میرے سامنے موجود ہے, لیکن میں ادا طالب نہیں, میں تے تیری رضا دا طالب ہاں. لاجپال کریم علیہ الصلوۃ والسلام دے علماء, میں نتیجہ اے عرض کرنا چاہنا وا, اسباب اتنے ضروری نے جتنے ضرورت تو من. جدوں طلب تو زیادہ بندہ اکٹھا کرنے دی کوشش کردا ہے, پھر ایک گل یاد رکھنا, بندہ او دے فضلاں کولوں محروم رہ جاندا ہے, بندہ اودیاں مہربانیاں کولوں محروم ہو جاندا ہے. جنہیں دنیا طلب کیتی او دیندا ضرور ہے, لیکن دنیا دے دین تو غافل کر دے وے. پھر میرے مسلمان بھائیو, جناب اعلی بڑا بے نیاز ہے, وہ بڑا ڈاڈا ہے میرا پروردگار, ایک کرم پہ فرماندا ہے تے محبوب دے صدقے کرم پہ فرماندا ہے. لاجپال کریم علیہ الصلوۃ والسلام دے علماء حضرت سردار فیصل آبادی نے فرمایا سی, مہربان سلطان ذیشانہ بڑے کرم کمائے نی بھلا ہووی, ککھاں وچ رل دے سن بخت میرے ہو, ککھوں لکھ بنائے نی بھلا ہووی, تے کلر شور زمین چ مہربانا بوٹے بختاں دے لائے نی بھلا ہووی. پتا سارا سردار نو کیتیاں دا ہو, پردے عیباں تے پائے نی بھلا ہووی. زندہ باد, زندہ باد, زندہ باد. تدبر ایصال ثواب دی محفل بہت ضروری ہے, لیکن بہت ڈھلے بیٹھے ہو, ذرا ذوق نال بولو سبحان اللہ. سن دے ذوق نال پے ہو, تھوڑے سننے وچ کوئی شک نہیں, لیکن بول دے جناب تسی نہیں پے ہو, ذرا ذوق نال سبحان اللہ بولو تاکہ کوئی میرا حوصلہ جوان ہوے. باذوق ہو کے سبحان اللہ. ایک روایت عرض کرنا, عظمت والدین نال بھی تعلق ہے, تو خود احتسابی بھی اس کے اندر موجود ہے. اللہ دے ایک ولی گزرے نے, مولا علی مشکل کشا دے خلیفہ نے, حضرت امام حسن بصری رحمت اللہ تعالی علیہ, نا یقیناً آپ نے سنے ہونا. آپ دی بھتیجی آپ کو پڑھ دی ہوندی سی, تے ایک دفعہ آپ ویکھیا وہ پڑھن واسطے آئی, تے اودے چہرے تے بڑا اضطراب, بڑی پریشانی, بڑی مایوسی. آپ نے فرمایا بیٹا کی گل ہے, کیوں پریشان ہے؟ انہوں نے کہا قبلہ خامن فوت ہو گیا, گھر والا میرا دنیا تو ٹر گیا. آپ نے فرمایا پھر پڑھن آ گئی؟ نہیں قبلہ پڑھن نہیں آئی, میں تھوڑے کول ایک مسئلہ پوچھن واسطے آئی. فرمایا کی مسئلہ پوچھنی؟ عرض کر دی قبلہ بیٹا رہ گیا 6 مہینے میں, ہن اگر میں اپنے آپ نو دیکھاں تے اپنے تحفظ واسطے دل کردا دوجا نکاح کر لوں, جے بچے نو ویکھاں تے فکر دامنگیر ہوندی ہے, پتہ نہیں دسو تیلا باپ کیسا آئے گا تے دے نال کیڑا سلوک کرے گا. تھوڑے کول مشورہ لین واسطے آئی ہیں کہ میں کی کراں. آپ نے فرمایا بی بی میں تینوں مشورہ کی دے سکنا, میں تینوں سرکار دا فرمان سنانا. میرے آقا فرماندے نے جیڑی بیوہ خاتون اپنے بچیاں دی پرورش واسطے
اپنی خواہشات نو قربان کر دیے. فرمایا میرا رب اس نو انج زندگی دا اجر دیندا ہے جویں غازی نے زندگی گزاری ہے. انہیں کہا کہ بلا پھر گل تو مک گئی. جدو اللہ دے محبوب نے فرما چھوڑیا تے پھر ان زندگی بچے واسطے وقف ہے. توجہ فرمانا. گھر گئی جناب اعلی 6 مہینے دا معصوم جڑا سمجھ بھی نہیں سکدا کہ کی کہندی پئی ہے. انہوں جا کے کہندی میرا بچہ تیری خاطر تیری پرورش دی خاطر میں اپنی زندگی قربان پہ کرنی. بچے دی پرورش کیتی, حافظ بنایا, نمازی بنایا, تہجد گزار بنایا. سبحان اللہ. انہاں گلاں تو سبحان اللہ دی بڑی ضرورت ہے. نمازی بنانا پتراں نوں اور تہجد گزار بنانا یہ بختاں والیاں ماواں دے کام. تہجد گزار بنایا, نمازی بنایا. وقت گزردا گیا. ایسا دن بھی آیا کہ ماں اج تک نیند دے اندر ہوندی ہے تے بچہ اٹھ کے تہجد پڑھدا ہے پیا. پھر عمر دا ایک حصہ آندا ہے جس ویلے انسان دا بدن جوان ہوندا ہے تے پھر تانوں پتہ ہے وہ بھی جدوں جوان ہویا تے اس نے ویکھیا میں تے نمازاں ہی پڑھدا رہ گیا ہوں, میں تے قرآن ہی پڑھدا رہ گیا ہوں, میں تے تہجد ہی پڑھدا رہ گیا ہوں. زندگی تے باہر ہے جناب, یہ موج تے باہر ہے. نمازی بے نماز ہو گیا, قرآن دے حافظ نے قرآن بھلا چھوڑیا, تہجد گزار فرض دا بھی تارک ہو گیا. بڑی توجہ نال سنن والی گل ہے. میں امید کراں گا کہ آپ توجہ بھی فرماؤ گے, ذوق دا مظاہرہ بھی فرماؤ گے. ذرا باذوق ہو کے سبحان اللہ بول. ارے آقا کریم علیہ الصلوۃ والسلام دے غلام عریضہ پیش پیا کردا وا اللہ دے جناب اعلی پیارے بندے میرے سرکار دو عالم علیہ الصلوۃ والسلام دی پیاری غلاماں دا بیٹا تہجد گزار جناب اعلی فرض دا تارک ہویا, قرآن دا حافظ قرآن نو بھولیا, دین دا طالب جناب اعلی دین دے احکام تو منحرف ہو گیا. لاجپال کریم علیہ الصلوۃ والسلام دے علماء جویں ماواں دی عادت ہوندی اپنے پتراں نو تلقین کرنا, انہاں نو سمجھانا او میرے بچے اپنی زندگی دے اندر شریعت تو انحراف نہ کریں, اپنی زندگی دے اندر شریعت دا باغی نہ ہوئیں. لیکن جس طرح جواناں دی عادت ہوندی اما تینوں کی پتہ, تو کی جانے زندگی کی ہوندی ہے, تو کی جانے باہر دے تقاضے کی نے. لاجپال کریم علیہ الصلوۃ والسلام دے علماء جدوں کثرت جناب اعلی گناہ دے اندر ڈب گیا, جناب اعلی گناہ دے اوتے غالب آ گئے, نمازی زانی ہو گیا, چور ہو گیا, شرابی ہو گیا. لاجپال کریم علیہ الصلوۃ والسلام دے نوکرو ایک دن اودی والدہ جناب اعلی امام حسن بصری کو لو گئی, قبلہ میرا فرمان بردار میرا نافرمان ہو گیا ہے, قبلہ میری ایک نہیں مندا, آپ بلاؤ جناب اعلی انہوں سمجھاؤ, انہوں تلقین فرماؤ. حضرت امام نے سامنے بلایا بٹھایا, فرمایا میرا بچہ تیری اماں نے تیرے واسطے بڑی قربانی دیتی, اپنی زندگی دی قربانی دیتی, تینوں ایسی تربیت کیتی کہ تینوں حافظ بنایا, تینوں عالم بنایا, تینوں دین دا طالب بنایا, تینوں نمازی بنایا, تینوں تہجد گزار بنایا. خبردار اپنی زندگی دے اندر جناب شریعت دا باغی نہ ہوئے, شریعت دے احکام تو منحرف نہ ہوئے. جویں نوجواناں دی عادت ہوندی ہے حضرت دے سامنے ہاتھ بن کے جناب اعلی تعمیل دے وعدے کردا رہیا, پھر جناب اعلی گیا معمول اوہی رہے, زنا جاری رہا, چوری جاری رہی, جناب اعلی شراب جاری رہی, نشے جاری رہے, صحبتاں بد جاری رہیاں. لاجپال کریم علیہ الصلوۃ والسلام دے علماء حتیٰ کہ جناب اعلی ایسا دن آیا او نمازی جناب اعلی قرآن دا حافظ کثرت زنا دی وجہ نال بدن دے اندر ایسی بیماری پیدا ہوئی, ایسا ذوف آیا, اپنے ہاتھ نال پانی پیون قابل بھی نہ رہا, اپنی چار پائی تو اٹھن قابل بھی نہ رہا, کسے نال جناب اعلی کلام کرن جوگا بھی نہ رہا. لاجپال کریم علیہ الصلوۃ والسلام نے علماء تھانوں پتہ ہے جدوں بدن دے اندر جان ہوندی ہے, جدوں جیب دے اندر مال ہوندا ہے, جدوں زبان دے اندر ندرت ہوندی, اس ویلے تک یار بھی بڑے, اس ویلے تک جانن والے بھی بڑے, اس ویلے تک دوست بھی بڑے, لیکن پتہ اس ویلے چلدا ہے جدوں جیباں خالی ہو جاندیاں نے, جدوں بدن دے اندر ذوف آ جاندا ہے, جدوں کچھ بھی نہیں رہندا, پھر اس ویلے اللہ یاد آندا ہے. اللہ دا جناب اعلی بندہ جدوں چار پائی نال لگا, جدوں بدن دے اندر اتنا ذوف آیا کہ اپنے ہتھاں نال پانی پیون قابل بھی نہ ہویا, اس ویلے اللہ یاد آیا, اس ویلے مالک مولا یاد آیا. ایک دن آیا اپنی ماں نوں بلاندا ہے, کہندا ہے اما مینوں لگدا ہے میں دنیا تو ٹرن والا ہاں, مینوں لگدا ہے موت دا فرشتہ آن والا ہے, میریاں 3 حسرتاں نے جے پوریاں کر دیویں, میریاں 3 خواہشات نے جے تو پوریاں کر دیویں. فرمایا میرا بچہ دس اما میری پہلی گل ہی اپنے امام کو لو جا, اپنے چچا جان کو لو جا, اپنے استاداں کو لو جا, انہاں نوں آکھ مینوں توبہ کرا دیون, آکھ کے میرے واسطے دعا کرن, اللہ کو میرے گناہاں دی معافی منگا دیون, شاید ایک ولی دی زبان دا صدقہ میرا اللہ میرے گناہاں نوں معاف فرماندا ہوئے.
میرے سرکار دے غلام حضرت دی خدمت دے اندر گئی ہے کہ بلا میرا نافرمان میرا گناہگار پتر پیا کہندا ہے آ جاؤ ایک ویری ساڈے گھر دے اندر قدم رنجا فرماؤ ایک ویری اللہ کول میرے واسطے دعا کرو متا میرا رب کائنات میرے گناہاں نو معاف کردا ہوئے فرمایا بی بی ایک ویری مومن دو سوراخاں چوں نہیں ایک سوراخ چ مومن دو ویری نہیں ڈگیا جاندا پہلو ہی تیرے پتر نے مینوں دھوکا دتا یقیناً پھر دھوکا کرے گا لاجپال کریم علیہ الصلوۃ والسلام دے غلام ذرا غور جدو مایوس ہو کے پلٹ کے آئی پتر نے جناب اعلی ماں دا چہرہ ویکھیا تے کہن لگا اما مینوں یقین سی میرے ورگے گناہگار نو ولی بھی دھتکار دے گا میرے ورگے گناہگار نو کوئی بھی جناب اعلی اس ویلے سینے نال نہیں لائے گا لیکن تین حسرتاں نے چھوٹیاں چھوٹیاں جے پوریاں کر دیویں اما جدو مر جاواں جدو میرے بدن چ روح نکل جائے سب تو پہلا کام میں کرنا ہے میرے گلے دے اندر اپنا دوپٹہ ڈال کے اون دی رسی بنا کے میری گردن نو بن دینا ہے میری میت نو سین دے اندر انج کسیٹنا ہے جویں مردار کتے نو کسیٹیا جاندا ہے تاکہ کائنات والے نو پتہ چلے جڑے محمد دی شریعت دے باغی ہوندے نے انہاں نال مرن تو بعد ایسا سلوک کیتا جاندا ہے اما میری دوجی التجا ہے میری خواہش ہے جدوں میرا جنازہ جاوے دن دے اجالے دے اندر میرا جنازہ لے کے نہ جاویں رات دے اندھیرے دے اندر میرا جنازہ جاوے اما اللہ تے عیب لکاندا ہے بندے تے عیب بھی نہیں لکاندے اللہ تے خطاواں نو معاف کر دیندا ہے بندے تے غلطیاں نو معاف نہیں کر دے انہیں میرے عیب لکائے نے متا اما جناب اعلی میرا کوئی گناہ دا ساتھی کھڑا ہوئے آکے ویکھو جی زانی دا جنازہ جاندا پیا ویکھو شرابی دا جنازہ جاندا پیا ویکھو چور دا جنازہ جاندا پیا میں نہیں چاہندا مرن تو بعد میرے عیب کھلن میں نہیں چاہندا مرن تو بعد کوئی میرے عیب دنیا دے سامنے بیان کرے تے اما میری تیجی حسرت ہے جدوں مینوں قبر دے اندر دفنا دتا جائے رات دا ویلا ہوئے گا منکر نکیر آن گے سوال کرن گے تیرے پتر نو ڈر لگے گا اما میں جواب دیون جوگا کوئی نہیں اما جڑی گزاری بیٹھا جدوں اس تے نظر جاندی ہے میں اپنے رب دے سوالاں دا جواب دیون جوگا کوئی نہیں اما اپنی زندگی دے حساب دیون جوگا میں کوئی نہیں بس اتنی میری التجا ہے اما جدوں مینوں دفنا دتا جائے اپنی جتیاں سمیت میری قبر دے اوتے کھڑی ہو جائیں اما مینوں پکا یقین ہے ماں دے قدماں دے صدقے اما دیاں جتیاں دے صدقے میرا رب کائنات میرے تے کرم فرمائے گا میرا مالک مولا میری خطاواں نو معاف کرے گا مینوں سوال دے جواب دین دے اندر آسانی ہوئے گی لاجپال کریم علیہ الصلوۃ والسلام دے علماء جدوں روح کفن سے انسری جو پرواز کر گئی ماں نے جناب اعلی وصیت تے حسرت نو پورا کرن واسطے اپنے گلے چ دوپٹہ اتاریا او دے گلے دے اندر ڈالن لگی جناب اعلی بوہا کھڑکن دی آواز آئی دوڑ کے دروازے تے گئی من دقل باب کون ہے دروازہ کھڑکاون والا آواز آئی میرا بیٹا دروازہ کھول حسن بصری آیا ہوا تیرا چاچا تیرا استاد آیا ہوا بوا کھول کے کہندی ہے قبلہ تساں تے مایوس کر دیتا سی تساں تے فرمایا سی میں نہیں آنا آپ نے فرمایا چھڈ نہ گلاں نو سچی دس تیرا پتر جاندی ویری کی کہہ کے گیا ہے تینوں نے گلاں کڑیاں کیتیاں نے اکھے قبلہ تین گلاں کر کے گیا ہے جدوں مر جاواں میری لاش کھسیٹی جائے تاکہ کائنات نو پتہ چلے جڑے محمد دی شریعت دے باغی ہوندے نے انہاں نال مرن تو بعد ایسا سلوک کیتا جاندا ہے تے قبلہ کہندا ہے جنازہ رات دے اندھیرے دے اندر لے کے جانا دن دے اجالے دے اندر متا کوئی یار دوست کھڑا ہوے اشارہ کر کے میرے عیب نہ کھول دے تے جدوں مر جاواں قبر دے اوتے اپنی جُتی سمیت کھڑی ہو جاویں اما تیرے قدماں دا صدقہ میرے رب کائنات منکر نکیر دے سوالاں دے جواب دین دے اندر مینوں آسانی عطا فرمائے گا آپ نے فرمایا بی بی میں تینوں دساں قیلولے دے ارادے نال لیٹیا وا رات جناب اعلی دن دے آرام دے ارادے نال لیٹیا فرمایا ہاتف غیبی آئی غیب چوں آواز آئی حسن بصری تو میرا کیسا ولی ہے میرے پیارے بندے دا جنازہ پڑھان نو بھی تیار نہیں ہویا میرے پیارے بندے کولو جان نو بھی تیار نہیں ہویا میں عرض کیتی میرا مالک کیڑا تیرا پیارا بندہ فرمایا جدی ماں نو دھتکارے آئی جس نو دھتکارے آئی اس نے جاندیاں ایسیاں گلاں کیتیاں نے کہ میں رب نو اس تے پیار آ گیا ہے میں اللہ نے اودیاں خطاواں نو معاف کر چھوڑیا فرمایا بی بی اللہ دی عزت دی قسم ہے ایک جملہ
جملہ اودے کم آیا، انہیں گناہ بڑے کیتے، او زانی ہویا، او چور ہویا، شرابی ہویا، لیکن اس نے ایک گل کیتی ہے، جدوں قبر دے اندر میں نو سٹیا جائے، اماں جتیاں پا کے قبر دے اتے کھڑی ہو جائیں، جتیاں پا کے میری قبر دے اتے آئیں، تاکہ تیریاں جتیاں دا صدقہ میرا مالک کمالا میرے تے کرم فرماندہ ہوئے، میرے گناہاں نو ہلکا کردہ ہوئے، منکر نکیر نو سوالہ دے جواب دین دے اندر میرے تے آسانیاں پیدا کردہ ہوئے۔ او مسلمانوں ذرا غور کرو، ایک جناب اعلیٰ جملہ مان دی شان دے اندر ایک 16 سال دا بچہ بولے، میرے رب کائنات نے اپنی قربت عطا فرما چھوڑی، اپنا تقرب عطا فرما چھوڑے، جنہ دیاں زندہ نے خدا را قدر کر لو، ساڑی زبان دی ترشی تو ساڑی ماں تنگ ہوئے، کی فائدہ جناب اعلیٰ ساڑے پتر ہومن دا، پچھو انہاں کولو جنہ دیاں ٹر گئیاں نے، لاجپال کریم دنو کرو، قبر دیاں ڈھیریاں تے جا کے سکون تلاش کرنا پہندا ہے، مٹی دے اتے بیٹھ کے ہاتھ پھیر کے جناب اعلیٰ سکون تلاش کرنا پہندا ہے۔ لاجپال کریم علیہ السلام دے علامو، کیسی ہستی میرے اللہ نے عطا فرمائی، این پی اے نو خوش رکھنا ہوئے او دنال مٹھا بولو، مالک نو خوش رکھنا ہوئے او دنال مٹھا بولو، وزیر نو خوش رکھنا ہوئے او دنال مٹھا بولو، اس واسطے جناب اعلیٰ بیٹے میں جاگ پو، او دی خدمت دے اندر ٹائم ٹو جناب اعلیٰ بے ٹائم حاضر بھی ہونا پوے ہو جاؤ، کیونکہ ایسا نہیں کرانگے ناراض ہو جاوے گا، مالک ناراض ہو جائے گا، دولت والا یار ناراض ہو جائے گا۔ رب کائنات دی عزت دی قسم ہے، 24 گھنٹے ساڑھے وقت نو ترسن والی ساڑھی ماں کوئی شرط نہیں رکھ دی، ایک واری بچے دا مکھ ویک کے بھی راضی ہو جاندی ہے، ایک واری بھی بچے دا چہرہ ویک کے ادیاں ساریاں خطاواں نو معاف کرن والی ادی ماں راضی ہو جاندی ہے۔ پچھو نہ کولو جڑے ماں دے حلیم بدن دی ٹھنڈک کولو محروم ہو گئے، جڑے اس چہرے نو تکن کولو محروم ہو گئے، جڑے چہرے جناب اعلیٰ جنہ چہریاں نو تک کے پروردگار یاد آوے، جنہ چہریاں نو تک کے دن دی جنہ چہریاں نو تک جناب اعلیٰ لوکاں دیاں جھڑکاں بھل جاون، زمانے دے تھپیڑے ہواواں دے گرم، جس چہرے نو تک کے جناب اعلیٰ سب کچھ بھل جاوے، جڑے اس چہرے تو محروم ہوئے نے، میرے سرکار دو عالم علیہ السلام سیدہ زہرا سلام اللہ علیہ آپ دی گودی دے اندر سر رکھ کے فرمان دے سن، فرمایا کاش زندگی موقع دین دی، میری ماں دی زندگی موقع دین دی، میں اپنی اماں دی گود دے اندر سر رکھ کے سوندا۔ جڑے محروم ہوئے اس دولت کولو انہوں کولو پچھو میرے مسلمان بھائیو، شاعر کامل نے فرمایا سی گودی ماں دی ہے درسگاہ پہلی، اتھوں زندگی دا نصب العین بندا، اتھو داتا تے بابا فرید بن کے دکھی دلان دے لئیے چین بندا، تے ماں جے شرم و حیا دی پے کر ہووے پھر پتر وی غوث الثقلین بندا، سیدہ زہرا جے ماں ہووے پھر پتر وی سخی حسین بندا۔ یار ذوق نال بولو سبحان اللہ، تھوڑے سبحان اللہ دی ایصال ثواب دی محفلاں بڑی لوڑ ہوندی ہے۔ مسلمانوں بہرحال المختصر رے دو مسائل تے میں عرض کرن دی کوشش کیتی ہے۔ سب تو پہلا اے کہ اساں زندے اللہ دے فضل تے جیندے پائیں، جڑے زیر زمین ہو گئے، جڑے زمین دی چادر اوڑ کے سو گئے، او تے اللہ دے فضل تے چوکھے گزارے کر دے پائے، اور اللہ تبارک و تعالی فضل فرماون والا۔ اور دوسرا اے رشتہ ماں والا اور باپ والا، سرکار دو عالم علیہ السلام آپ دی شریعت مطہرہ علماء کرام جلوہ گر نے اس گل تے غور کرنا، تمام ماں باپ غور کرنا، جڑی شرعی عدالت ہوندی ہے نا، شرعی عدالت اس دے اندر اگر بیٹا جج ہوئے، باپ ملزم ہوئے، سرکار دو عالم علیہ السلام نے فیصلہ فرمایا کہ وہ باپ دا ٹرائل نہیں کر سکتا جب تک وہ دوسرا منصف بیٹھا ہوئے، یعنی وہ دا مقدمہ سنی نہیں سکتا کیونکہ وہ باپ ہے۔ فرمایا اگر ایک کوئی منصف ہوئے علاقے تے ایک کوئی باپ بحثیت ملزم سامنے آ جائے، سرکار فرماندے نے ویسے تو طریقہ ہے نا کہ پیادہ آواز دیندہ ہے وہ فلاں حاضر ہوئے تو ہاتھ بن کے جج دے سامنے جاندے ہیں اسی ملزم، لیکن فرمایا اگر بیٹا جج ہوئے تے باپ ملزم ہوئے، ملزم تے جج ہونا اپنی جگہ، لیکن فرمایا پتر چل کے باپ کو لو جائے گا، بابا انصاف دے تقاضے پورے ہونگے، مقدمہ میں ہی تیرا سننا ہے، لیکن شریعت آندی ہے تو ٹر کے میرے کو لو نہیں آنا، میں ٹر کے تیرے کو لو آنا ہے۔ یہ صرف مصطفیٰ کریم دی شریعت ہے۔ اور اگر خدا نہ خواستہ ماں ملزمہ ہوئے
تے بیٹا جج ہوئے کسی بھی صورت وچ ملزمہ ماں دا کیس بیٹا سنی نہیں سکدا. فرمایا سرکار نے کہ شریعت دی غیرت تے گوارا نہیں کردی کہ ماں ملزمہ بن کے بیٹے دے سامنے جائے. یہ ایسا عظیم رشتہ کہ جدے قدمہ تو لکھا زاویہ دے اندر اشفاق احمد نے گل لکھی ہے. خلط مبس ہو جائے گا کیونکہ ممبر تے بیٹھ کے کسی دوجی کتاب دا میں حوالہ نہیں دے رہا, صرف ایک جذبے دی گل عرض کر رہے ہیں. اشفاق احمد کہندا ہے کہ بچپن دے اندر رات نو میں کسی وجہ تو لیٹ گھر جاندا ہوندا سا, کوئی پڑھائی دا معاملہ سی یا نوکری دا معاملہ سی. آپ کہندے نے کہ میں جناب اعلی گھر جاواں تے میں ویکھا دروازہ کھلا پیا ہوے, کھانا میرے واسطے گرم پیا ہوے. میں اماں کولوں پوچھا اماں اے تینوں کیویں پتہ چلدا ہے کہ میں آ گیا؟ کہندی ہے میرا بچہ مینوں تیری خوشبو آ جاندی ہے. میں چپ کر کے تے جناب بیٹھ جاندا سا, لیکن مینوں لگدا سی با معاملہ اے نہیں. جدو اماں دا انتقال ہویا نا, میں بوہا کھڑکاندا رہا. ایک دن کسی نے میرے اگے دروازہ نہ کھولیا, تاخیر ہو گئی, پر میں گھر دے سامنے جڑی چھوٹی جگہ سی میں اودے تے بیٹھ گیا. رون لگ پیا, ماں یاد آئی کہ یہ بوہا کھلا ہوندا سی, اتھے ہی اندر کھانے تیار ہوندے سن. اج دروازہ ہی کسی نے نہیں کھولیا. کہندے نے میں بیٹھا, سامنے ہمسائی خاتون میری اماں دی عمر دی آئی, انہیں میرے متھے تے بوسہ دیتا. فرمایا اج بوہا نہیں کھلیا؟ کہندی بوہا نہیں کھلیا. میں کہنی اج دروازہ تے نہیں کھلیا. لیکن مینوں ایک گل دس, میں رات نو آندا سا دروازہ کھلا ہوندا سی, میرے آن تو پہلے ہی کھلدا سی, لیکن میں نے کدی کھڑکان دی لوڑ نہیں پئی. کھانا گرم ہوندا سی, ماں آندی سی کہ مینوں تیری خوشبو آندی ہے, لیکن مینوں لگدا ہے معاملہ ہو رہے, تو دس معاملہ کی ہے؟ انہیں آکھیا میرا بچہ معاملہ یہ ہے کہ رات دا ایک بھی بج جاندا سی تیری اماں تیرے آن تک سوندی نہیں سی, جاگدی رہندی سی, گلی دے نکڑ چ تکدی رہندی سی کس ویلے میرا بیٹا آوے. میں فوراً دروازہ کھولا, کھانا وہ سامنے رکھ دیواں, اور میں کہندی وہ اس وقت تک سوندی نہیں سی. اشفاق احمد کہندے نے کاش کہ اس چیز دا مینوں زندگی چ ادراک ہو جاندا تے روز ماں دیاں تلیاں چمدا. اور میرے سرکار دو عالم علیہ الصلوۃ والسلام دے غلام حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ دا فرمان ہے, امام جلال الدین سیوطی نے نقل کیتا. فرمایا جڑا بندہ گھروں ماں تے باپ دے پیر چم کے باہر جائے, رب کائنات کسی مقام تے اس نوں ناکامی نہیں دکھائے گا. آخری شعر میں عرض کرنا ذرا ذوق نال سبحان اللہ بولو. قیامت دا منظر اور حضرت ظفر فریدی رحمت اللہ تعالی علیہ نے سرکار دا اختیار بیان فرمایا. میرے چھوٹے بھائی جناب امتیاز گل صاحب اور آپ دے دیگر جتنے اعزاء و اقرباء نے, اللہ تبارک و تعالی سب نو اجر جزیل عطا فرمائے, صبر جمیل عطا فرمائے, اور رب کائنات اس محفل پاک دا صدقہ, اس عظیم اہتمام دا صدقہ انہاں دے والدین دی کامل بخشش و مغفرت فرمائے. آخری شعر عرض کرنا نال ہی میری تقریر ختم ہے, دعا دا وقت ہو گیا. باداؤ کو کہ سبحان اللہ بولو. آپ فرماندے نے خدا پیش سب دے چمازی کرے سی, خدا پیش سب دے چمازی کرے سی, او گزری کو پل وچ چاتازی کرے سی. جہنم دے وچوں ظفر بندے کٹ کے, جہنم دے وچوں ظفر بندے کٹ کے, خدا اپنے ماہی کو راضی کرے سی. جہنم دے وچوں ظفر بندے کٹ کے, خدا اپنے ماہی کو راضی کرے سی. مصطفیٰ